او جنازہ چاہ کے آسن میں انہاں کو منع کرے ساں تے اے تاریخ دا جملہ ہے کہ اچانک اندھاری آئی ہے تاری زبان اچانک جکھڑ آئے جے ویلے اندھاری گھلیے جکھڑ آئے اتنی دھوڑ اٹھیے کہ او لوگ نجف آمن دی بجائے کربلا دے رستے دے اندر لگے گئے جے ویلے کربلا دے رستے دے ہوتے گئے او دھوڑ جڑی کربلا دے وچوں اٹھ دی پئی ہے او دھوڑ آئیے اس دے کفن دے ہوتے اس دا کفن کربلا دی خاک دے وچ خاک آلود ہو گیا ہے ادو اندھاری تھمیے ادو جکھڑ تھمیے ادو او مجاور ستا ہے پھر اس دے خواب وچ اوہے مولا علی علیہ السلام آئین فرمیدن چند قدم ٹر کے من او جنازہ آنا پائے اس دا استقبال بھی کر اس کو میرے روزے دے اندر بھی لیا واہ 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 ماشاءاللہ ماشاءاللہ مولا انہیں تو منع کیتے نے تھوڑی دیر پہلے ہون کیوں پہ فرمیندے ہو کہ اس دا میت میرے روزے دے اندر لے آؤ اس دا جنازہ میرے روزے دے اندر لے آؤ اس کو کیوں آدھے نا کہ جلے بندہ مار ویندے اس دے چہرے دے ہوتے خاک صفا لیا کرو کیوں آدھے جلے بندہ مار ویندے اس دے سجدے آلے آزاد ہوتے کربلا دا حنوت کیتا کرو کربلا دی خاک لائی کرو کہ جدا مولا دے کول پوچھے سی کہ مولا ہونے دا تسا منع کر دے پہ آوے کہ اون دا جنازہ میرے روزے دے اندر نہ لائے آوے او میت میرے روزے دے اندر داخل نہ تھی وانڈی وائے مولا ہون حکم دینے پہ ہو کہ او میرے روزے دے اندر آ ونجے ہون حکم دینے پہ ہو کہ تسا ہوں دا استقبال بھی کرو مولا کیا ماجرہ ہے مولا فرمیدن اندھاری دی وجہ کر کے او راستہ بھول گئے ہن لگے گئے ہن کربلا دے راستے دے ہوتے او خاک اس دے کفن دے ہوتے ہے جیڑی خاک دے اندر میرے پوتر حسین دا خون شامل ہے فرمیدن اس خاک دی وجہ کر کے اللہ نے اس دے ہوتے اتنا رحم کی کہ اللہ اس کو معاف کر اس کا جنازہ میرے روزے دے اندر لے آؤ ایک خاک کربلا دے حوالے نال میں ایک واقعہ کہ ایک ایران دا رہن والا بندہ ہاں وہ ایسی موذی مرض مبتلا ہو گیا کہ علاج کرا تھک گیا ٹھیک نہ ہونا او ہئی دشمن اہل بیت اس دے دل دے اندر بغض اہل بیت کٹ کے بھریا ہویا ہاں اس دی ایک رشتہ دار ہے مستور او ہے شیعہ محب اہل بیت ہے اس نے اس دے سامنے ذکر کیتا ہے کہ میں تمام ڈاکٹراں تو علاج کرا چکیا ہر ڈاکٹر نے میرے کو لا علاج کر دیتے میری بیماری دا علاج کوئی نہیں میں کیا کراں اس نے اس کو نہیں دسیا کہ میں تیرے واسطے کیڑی دوائی لائے کے آندی پیاں اے مستور اس دی طرف دیکھ کے آدھی ہے میرے کول ایک ایسی دوائی ہے جڑی بنی بھی لا علاج مرضاں واسطے گئی ہے میرے کول ایک ایسی دوائی موجود ہے ایسی دوا موجود ہے جڑی لا علاج مرضاں واسطے بنی گئی ہے آنکھیں تا میں وہ دوائی لائے آما اس آنکھیں وہ دوائی لائے آ اس عورت دے کول قبر امام حسین علیہ السلام دی خاص خاک موجود ہے اس پانی دا پیالہ چاہتے ادھا پانی دا پیالہ بھری سی اس دے اندر کربلا دی خاک شامل کیتے سی اس دے ہوتے 70 دفعہ سورت فاتحہ پڑھے سی 3 دفعہ سورت یاسین پڑھے سی اس ایک خاک علا خاک علودہ پانی چاہ کے اس بندے اس مریض دے گھر دے اندر آئیے آ کے اس کو ایک خاک علا پانی پلائے سی او پانی پینا گئے اللہ ہوں دی بیماری دور کرے نہ گئے او پانی پینا گئے اللہ ہوں دی بیماری دور کرے نہ گئے ڈاکٹر نے کول چیک اپ کرے ڈاکٹر آکے تو تا بالکل ٹھیک ہیں پھر مائی کول پوچھے سی ایک کیڑی دوا ہے جیڑی کی دنیا دے ہوتے نہیں کسے ڈاکٹر دے کول نہیں کسے حکیم دے کول نہیں تیرے کول اے دوا ہے اس مہینے آکے میری اس دوائی دے حکیم دنا ہے حسین ابن علی واہ واہ ماشاءاللہ ایسا کہ حسین ابن علی اس عورت نے آکے میں گئی ہم کربلا زیارت واسطے میں اتو زیارت تو امام حسین علیہ السلام دی قبر دی مٹی لائے آئی ہم جب میں فرمان پڑی آئی 6ویں مولا دا 6ویں مولا نے فرمایا جس لا علاج مریض کو اے خاک کربلا پانی اچ مکس کر کے پلائے سو او بندہ ٹھیک ہو ویسی میں تے کو خاک کربلا پلائیے بس او بندہ دیکھ کیا
دے صرف میری جسمانی بیماری دور نہیں تھی بلکہ میری روحانی بیماری بھی دور تھی گئی ہے کہنے جو میں کو حسین دے در دے ہوتے واہ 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 شار حیدری حسین دے در دے ہوتے لے جو میں اس حسین دا شکریہ ادا کریں نا جس دی قبر دی خواب دی وجہ کر کے اللہ نے میں کو صحتیاب کیتا ہے بہت بڑا مقام ہے امام حسین علیہ السلام دے عزادار دا بہت بڑا مقام ہے امام حسین علیہ السلام دی خاک دا احترام کیتا کرو انہاں لوگاں دا خاص کر انہاں دا احترام کیتا کرو جڑے ظاہر امام حسین علیہ السلام عزاداران امام حسین علیہ السلام دا احترام کیتا کرو اے آمدن اس حسین کو رومن واسطے جس حسین دیاں بھینی ایویں ٹر گئی ہانوں دی لاش تو جویں لگدا ہی کچھ نہ تھوڑے علاقے کوئی مر ونجے بھینی دی خواہش ہوندی ہے کہ ڈھیر سار دے لوگ میرے بھرا دے جنازے چاہیں میرے بھرا دا جنازہ وڈا ہوئے لیکن کربلا دے تپ دے صحرائے چربے دے ترائے بھینیاں جنہاں دے بھرا دے لا جنازہ تا دور دی گل لاش چاون والا کوئی نہ ہا ہاتھ تے پیر بناون والا کوئی نہ آدھی اے حسین میرے ہاتھ بدھے ہوئے نہ ہوئے نہ تیرے ہاتھ تے پیر ہی بناواں تے کو سونا کفن ہی دیواں ہا سنت رومنا امام حسین علیہ السلام دے غم میں سنت رومنا رسول دی سنت رومنا زہرا دی اس عزادار دا بڑا مقام ہے جرا امام حسین علیہ السلام دے غم میں چلوں دے ایک دن بیٹھی نا بطول اپنے گھر دے اندر پیغمبر خدا نے فرمایا بطول تیرا ایو لال ہو سیا کربلا دا تب دا صحرا ہو سی ترے دن دا بکھا تے پیاسا ہو سی اس کو قتل کرنے سے میری امت تڑپی زہرا رو کیا دے بابا جدہ ایک قتل ہو سی تسا موجود ہو سو فرمین زہرا میں کون نہ ہو سا پھر فرمین بابا اگر تسا نہ ہو سا تو وقت اے دسو کیا علی بھی موجود ہو سی فرمین علی بھی موجود نہ ہو سی وقت تڑپیے تڑپ کے آتی ہے بابا علی بھی کون نہ ہو سی تسا بھی کون نہ ہو سی وقت اتنا دسو برا تا براما دے مان ہو میں کیا ایدہ برا حسن موجود ہو سی پر میں نے زہرا حسن بھی کونا ہو سی وات تڑپی زہرا رو کیا دی بابا تسا کونا ہو سو علی کونا ہو سی حسن کونا ہو سی مات جو کونا ہو سو بابا کیا میں زہرا ہو سا پر میں نے زہرا تو بھی کونا ہو سی کوئی نہ ہو سی نہ حسن ہو سی نہ علی ہو سی نہ میں ہو سا نہ بطول تو ہو سی عمر تڑپی ہے تڑپ کے آدھی بابا بے دردی دے نال جو قتل کر دے سن تریری دا بکھا تے پیاسا جو قتل کر دے سن بیوارے سمجھتے قتل جو کر دے سن اے بابا نہ تو ہو سی نہ میں ہو سا نہ میرا علی ہو سی بابا دستا صحیح وقت میرے حسین کو کون رو سی جے میرے پوچھے نہ زہرا بابا میرے حسین کو کون روسی اس ویلے محمد فرمائے زہرا اللہ ایک قوم خلق کرے سی جس قوم دے ضعیف تیرے حسین کو روسن جس قوم دے جوان حسین دے جوانہ کو روسن جس قوم دے معصوم حسین دے بچیاں کو روسن جس قوم دے پردہ دار حسین دے بہنی دے گرکیاں کو روسن جے میرے پیغمبر دسے نا ایک قوم خلق ہو سی جڑی تیرے حسین دے غم وچ روسی عمر طلبی زہرا دی بابا تسا اس عزادار کو اس رومن والے کو کچھ ہے دیو نہ دیو تسا امیر ہے تسا بادشاہ ہے بابا میرا غریب پترے میں زہرا معاشرہ لے دیارے انہاں کو اے اجر دے سا بابا دنیا انتظار ہے چھوسی جدہ میں بطول کو جنت دا حکم آسی بابا میں جنت دے دروازے دے ہوتے وہیں تے رکوے سا اس ویلے آکسا ہو میرا اللہ میں او زہرا جڑی ترٹے ہوئے پسنے دے نال تسبیح پڑھ دی رہی ہیں او بابا میں ہوا زہرا جڑی پیو دے بعد تماچے جھرے دی رہی ہیں او میرا اللہ میں ہوا زہرا جڑی رات ہی دفن ہوئی ہیں اتھائی رکوے سا رک کے سا او میرا اللہ بے شک جنت جے جتنی سونی بنائی ہے بنائی تا آپ ہی نا میرا اللہ اور منہ ویلے تک میں زہرا جنت جکانا ویسا جائیں ویلے تک او بندے جنت جنا منجن جیڑے بھیڑوں کو نال گھن کے دیاں کو نال گھن کے اور رات مٹیاں دے ہوتے بے کے میرے حسین کو رون دے آئے میرا اللہ میں کو ڈھیر پیارے جب تک ہو جنت کو نہ ویسے میں زہرا جنت کوئی نہ ویسا
بڑا مقام ہے حسین دے عزادار دا، بڑا مرتبہ ہے حسین دے عزادار دا، بڑا پیارا ہے حسین دا عزادار زہرا کو، بڑا ہی پیارا ہے زہرا، دعائیں دے دیے ان دے حق کے جڑا بطول دے پتراں دے حق کام میں چا ہائے کریں دے۔ کربلا دی دھرتی دے اوتے جڑے جوان بیٹھے ہو، کربلا دی دھرتی دے اوتے دو جوان ایسے شہید نا جڑے بار بار حسین تو موت دی اجازت منگ دے ہیں، حسین منع کر دے ہیں۔ کدا کدا حسین دے اصحاب دا بھی ذکر سن گیتا کرو نہ کس طرح وفا کی حسین دے نال۔ کڑیل جوان رنگ دا کالا ہے، قوم دا حبشی ہے، نا جون سی سجاد دا غلام ہے، آ کھڑے حسین دے سامنے آ کے آدھے او میرا مولا، او میرا آقا، میری جان توڑے تو قربان ہوئے، مولا موت دی اجازت دیو۔ جے میرے جون نے موت دی اجازت منگی ہے، زہرا دا پتر راج رونائی بہو رونائی، اکبر دا بڑھڑا بابا رو کے آدھے جون تے کو کیویں موت دی اجازت دیواں، تو میرے پتر دا سہارا ہے، جائیں بازار ہیں چرولنا ہے، جائیں دربار ہیں چرولنا ہے، جائیں زندہ جڑا زندان دی زینت ہے، جان تو میرے وہ پتر دا غلام ہے، میرے پتر دا تو سہارا ہے، تے کو کیویں اجازت دے ماں، قدمہ تے ہاتھ لا کے اجازت منگدا رہی ہے، حسین منع کریں دا رہی ہے، اجازت منگدا رہی ہے، حسین منع کریں دا رہی ہے، جائیں میرے جان نے ڈٹھنا میں کون زہرا دلال اجازت نہیں دینا، جان نے ایک اوکھا طریقہ اپنائے حسین تو اجازت منگندا، میں روندا ہویا آقا حسین دے سامنے آ کھڑے دیکھ کے دے او اکبر دا کریم بابا اس واسطے اجازت نہیں دینا جو میرا رنگ کالا ہے، او میرا خون کالا ہے، اکبر دا بابا اس واسطے اجازت نہیں دینا مطلب میرا کالا خون اکبر دے خون دے نال رل ونجے، اور راج رنے بطول دا چھوٹا پتر رنے اٹھدا آئے روندا آئے اٹھدا آئے روندا آئے، جان دے گلے چ بئی پا کے دے جان تو میں کوئی میں پیارا ہے جی میں اکبر پیارا ہے، جان میں تیرے نال ہی میں محبت کرے نا جی میں اپنے پترا نال محبت کرے نا، جان تو میرے گھر دے اندر پلدا رہی ہے، جان تو میرے گھر دا مہمان ہے، حسین رنے رو کے دے جان جتائیں آنکھیں نہ تیرا خون کالا ہے تیرا رنگ کالا ہے، زیاد یاد رکھ گن میں حسین وعدہ پیا کرے نا یہ جتنا دور اکبر دے لہو دی خوشبو کہنا ویسی جے جتنا دور تیرے لہو، جان میں وعدہ کرے نا تیرے لہو دی خوشبو لوگ 40 میل تک سن سن محسوس کرے سن۔ دوسرا جوان اجا پورا جوان نہ جوانی دے دہلیز دے اتے قدم رکھیں دا پیا 13 سالاں دا سانا نہ قاسم کربلا دے تمام شہیداں چوری تاریخ آدھی جے اس موت دے نال ڈھیر پیار ہوندا نا قاسم جدا شب عاشورا بیٹھا موت دا ذکر ہوئے نا کربلا دے وچ آدھے مولا کوئی فرق نہیں پندا اگر موت ساڈے اوتے آ ونجے اساں موت دے اوتے لگے ونجا، لیکن ایک سوال کیتے سی آدھے ہیں اکبر دا بابا کل جو اساں مارے ویسا ہے تساں قتل ہووے سو تساں قتل ہووے سو میں بھی قتل ہووے سا، کیا اے لوگ اکبر کو بھی قتل کر دے سن؟ کربلا دو غریب رنے ہاں قاسم میرے سونے پتر اکبر کو بھی قتل کر دے سن، فرمینے کیا اے چاچے عباس کو بھی قتل کر دے سن، فرمینے ہاں عباس ہی قتل ہوئے سی، کیا اے سارے مہمانوں کو بھی مار دے سن، اور میز شریف میزبان کو مہمان ڈھیر پیارے ہوں دے جے میرے پوچھے سنا اے سارے مہمانوں کو قتل کر دے سن، راج رنے زہرا دلال رو کیا دے قاسم کیوں روئیں دائیں قاسم اے اتنا تک ود آسن سارے معصوم اصغر کو بھی قتل کر دے سن، جے ویلے اس اصغر دا سنیے نا ہائی تا ہاشمی تڑپیے تڑپیا دے ہائے میرا آقا اے اصغر کو جو قتل کر دے سن کیا اے اتنے ود ہوئے سن جو زینب دے خیمے تک لگے آسن، رمیدن ہاں زینب دے خیمے تک لگے آسن، زار ملی ہوئی ہے زہرا دے بڑے پتر کو دیواراں دا سہارا گھندے گھر دے دروازے تک آئے، اس ٹائم
3.5 سال دا سن ہا جناب قاسم دا دروازے دے اندر داخل ہوئیں فرمیدن قاسم دی ماں جی آقا ایک میرا لال چاہ دے زہر دی شدت ود گئی ہے میرا جگر سڑ گئے میرا جگر کپیندا پہ میرا قاسم چاہ دے میں سینے دے تے سمیدہ متا میرا سینہ ٹھار ونجے بی بی قاسم کو جگہ قاسم نہیں جا گیا وقت بی بی قاسم کو چاہتا ہے چاہ کے حسن دے سینے دے تے سمائنا جڑا ماں دے جگایا نہیں جا گیا پیو دے سینے دے تے سمدا گئے آپیں جاگ پائے جاگ دے ہوئے آدھے اماں میں کو ایڈے گرم بستر دے تے سماؤ دیتا ہے بی بی تڑپ کے آدھے قاسم بستر نہیں پیو دا سینہ ہی اٹھ جاگ پیو لحظے دا مہمان ہے جناب قاسم اٹھن میرے مولا حسن نے جناب قاسم دی پیشانی چومی ہے رخسار چومن رخسار چوم کے فرمائن میں ٹرا ویندا میرے ٹر ونجن دے بعد حسین کو ایویں سمجھے جویں میں کو سمجھ دی اج تو بعد تیرا بابا حسین ہے تیرا آقا ہی حسین ہے تیرے ہر فیصلے حسین کرے سیا پھر فرمیندن کہ ایک میں تویز لکھی دیتی وینا زندگی دے اندر کوئی وڈی مشکل بن ونجی نا اے تویز تیری مدد کرے سیا قاسم دی ماں نے او تویز قاسم دے بازو دے نال بدھیا آگی ادا محرم دا دین ڈھال پی ادا محرم دا دین اس دین دے بارے علامہ علی نقن فرمیندے ہوندے ہیں او آدھے ہیں اے ایڈا سخت دین ہا این دین دے اندر مرنا سوکھا ہا جیونا اوکھا ہا اور جڑے مر ویندے ہیں جڑے جیندے ہوندے ہیں انہاں واسطے پل پل ہی موت ہے روندا ہویا آ کھڑے چاچے دے سامنے آدھے چاچا جی حسن دلال میں اجازت منگن آیا فرمیدن قاسم تے کو کیویں اجازت دیواں میرا لال تو میرے موئے ہوئے بھرا دی کلی نشانی ہے قاسم تے کو کیویں میدان تو بھیجاں بار بار اجازت منگدا اودوں ماں دا ایڈا شوق ہانا قاسم کو میدان بھیجاں دا کہ روایت جملے جنا شب عاشورا امام حسین ایک خیمے دا چکر لایا نا کئی خیمے چ گیا ماں ایک پتر کو تیار بیٹھی کریں دی کئی خیمے دے اندر گیا ماں دو پتر بیٹھی تیار کریں دی ہے او ویلے زہرا دے لال دی دھار نکل گئی ہے جے ویلے قاسم دی ماں دے خیمے دے سامنے آئے پتر دی پیشانی بھی چم دی بیٹھی آدھی بیٹھی قاسم لال کل ہر جوان تو پہلے تیری لاش خیمے آوے ساریاں تو پہلے تیری لاش خیمے آوے جیوے اے جذبہ قاسم دی ماں دا جیوے قاسم چاچے تو اجازت منگدا ہا اجازت نہ ملدی ہے خیمے دے اندر قاسم آوے ہا بڑھڑی ماں دی قاسم اجا تو جیندہ بتائیں قاسم اجا تو جیندہ بتائیں اکبر ٹر گئے تو جیندہ بتائیں آنکھیں نا اما میں کیا کراں میں کو چاچا اجازت ہی نہیں دینا جیوے گل کی نے میں کیا کراں میں کو چاچا اجازت ہی نہیں دینا بی بی آدھی قاسم ہن او وقت آ گئے سچین دی ہم کدا اوکھا وقت آو سی کدا اے تویز ساڈے کام آو سی قاسم اے تویز کھول اے کھلا یا تویز چاہی من چاچے کو من دے اجازت جانے تیرا چاچا جانے جے میرے قاسم اے تویز چاہ کے نہ غریب کربلا دے ہتھاں دے اوتے رکھے نے غریب کربلا نے اے تویز چاہتے نا تویز چاہ کے پڑھنا شروع کی تے لکھیا ہویا ہا حسین بھرا میرا سلام ہووی میں تیرا بھرا حسنا میں جاننا بھراواں دی کمر دا زور ہوندے نا حسین ارمان یو ہے میں ہاں کوئی نہ ہوواں ہا تے تو اپنی جان قربان کراں ہا حسین میں آ تا نہیں سکدا او میرا ویر میری چھوٹی جہی قربانی قبول کر اجرکم من اللہ او وین کر کے رونے کرو غریباں دے درد وچ غریباں دے غم وچ اے زینب دی سنت اے زہرا دی خواہش ہے ڈکے ڈکے وین کر کے رونے کرو ہن چند دیاں بات تساں ٹر ونجنا زہرا کلی رہ ونجنا فرمیندن قاسم ہون ٹور وان ہون میں حسین دی مجبوری ہے ہون ٹور وان میری نبھ ویسی قاسم دی ماں نے آ کے مولا میری خواہش ہے میں چاہندیاں قاسم گھوڑے دے تے سوار ہوئے تا ہوئے خیمے دی کنات دے اندروں میں تیرے بھرا
حسن کو جنگ کرے نہ کہنا ڈٹھا میں تیرے بھرا کو گھوڑے دے تے چڑھدا کوئی نہ ڈٹھا زینب تے کلثوم آ دین حسن ہو بہو قاسم ہو بہو حسن آرے میں چاہدیاں قاسم گھوڑے دے تے سوار ہوئے میں دیکھا قاسم گھوڑے دی باغ چھکے میں دیکھا تا صحیح حسن گھوڑے دے تے سوار ہویاں کیڑا سونا لگدا واحد شہید ہے جے کو حسین بیبیاں دے سامنے سوار کیتا ہے جے میرے حسین سوار کر کھڑن وقت گھوڑے دی باغی آپ نہ پینے گھوڑے دی باغ پکڑ کے حسین کربلا دے ایک ٹپے دے اوتے گھنے او ٹپے دے اوتے حسین قاسم کو گھوڑے دے اوتے لہایا ہے پتر کو لہا کے حسین قمیض دا سجا پاسا چاک کیتا ہے وقت کھبا پاسا چاک کیتا ہے جڑی پگ قاسم پاتی ہوئی اوندا لاڑے ہیں تحت الحنک بنائے نے تحت الحنک بنا کھڑن ایڈو عباس آیا ہے گھار نکلے عباس دی او دیکھ کیا دے او بطول دلال انجتا میت ٹورین جوان جنگائیں چینج نہیں ٹورین اجرکم من اللہ اجرکم من فرمیدن انجتا میت ٹورین جنازے ٹورین ایتا میرا جیدہ قاسم ہے کربلا دا غریب تڑپیے تڑپ کیا دے عباس میں کو خبر ہے کہ میں کو قاسم کو کفن کوئی نہ پوامان دے سن میں حسین دا دل آدے جدائی کو میدان بھیجا کفن پوا چھوڑا لیکن قاسم دا پورا لباس انہیں بنا کھنے دی میں کفن ہوں دیئے اوہلے کربلا دے غریب دی اپنی دھار نکل گئی ہے چاچا بھتریجا رونے نے ایڈے رونے نے ایک بے کو گاللہ کے دوہائیں زمین دے ہوتے ڈھائے گئے نا غازی اتھائیں بے کے چاچے دیاوی ہاں تلیاں ملین اس بھتریجے دیاوی تلیاں ملین سی تلیاں مل کے جنا غازی فارغ ہوئے باتو حسین قاسم دے گال لگ گئی ہے اتنا اکبر دیواری نہ رونا جتنا قاسم دیواری رونا بے شک اکبر نبی دی شکل علانا روایت آتی ہے حسن بھی حسن دا چہرہ بھی ایمیں جی میں محمد دا چہرہ بد قاسم دا چہرہ بھی ایمیں جی میں محمد دا چہرہ روایت آتی ہے اس واسطے حسین بار بار قاسم کو ملتا جو ایک تا محمد کو ہی بیٹھا حسین نے خیمے چے ایک محمد بچ گیا بار بار پتر کو ملدا روندا ملدا روندا او تارے جواناں دی زندگی ہوئے جے میرے قاسم کو ٹورن لگ گئے گھوڑے دے اوتے سوار کیتے سی عباس کو آدے عباس تو میرا ویر ہے تو میری فوج دا سپہ سالار ہے دیکھن میری فوج دا سب تو چھوٹا فوجی ویندا پے اے میدان دے وچ کدا نہیں گیا نہ اس کدا تلوار چلائیے اس کو جنگ دے حربے دا پتہ نہیں جنگ دے فنون دا پتہ نہیں غازی جیوے جیوے قاسم دا گھوڑا ٹردا ونجے ایکو جنگ سکھیندا ایکو دسیندا غازی کپے دے اوتے آیا ہے کہیں میں لیا دے قاسم گھوڑا سجے موڑ کہیں میں لیا دے قاسم گھوڑا کھپے موڑ کہیں میں لیا دے قاسم پچھا دیکھ کہیں میں لیا دے قاسم اگا دیکھ کہیں کہیں میں لے کربلا دے غریب دے سامنے آ کیا دے مولا اے میدان دا عباس واسطے تیار کیتا گیا مولا قاسم کو بلا گیا میں کو میدان دے اندر بھیج دے جے میرے کربلا دے غریب نے عباس دی گل سنیے فرمیدن عباس قاسم میدان دے اندر لگا کیے اللہ جانے تے میرا قاسم جانے میرے قاسم دی اللہ مدد کرے سی شبیر دعا منگی قاسم میدان دے اندر آیا عمر ابن سعد فوج دے اندر آیا دے کون ہے جڑا ہی جوان کو مارے کون ہے جڑا ہی جوان کو گھوڑے دو تو لہاوے حمید راویے اس روایت حمید راویے حمید آدھے میں ڈٹھے می صدا دے خیمے دے پاسوں ایک جوان آیا ہے حمید آدھے جائے میلے او جوان آیا ہے فوج دی طرف وددہ آیا ہے ایمیں معلوم تھی نا جی میں بدلی دے اندر چن چھپ ویندہ ہے حمید آدھے جوان آیا ہے اب تک کمینہ ہوں جا دے اتے آیا ہے جتھا عمر ابن سعد کھڑا آدھے عمرہ ایتا چھوٹا جیاں بالے
ایکوں تا میرے 4 پتر قتل کر گھنزن او شریفہ جوان ایڈو قاسم گیا ہے اڈوں دے جوان 4 پتر آئیں غازی ڈٹھا ہے مولا دعا کیا دن مولا ایک ہویا تا لڑ گی میں ہون تا 4 پیاندن کربلا دا غریب ٹردہ ہویا ہوں جا دے اتے آیا ہے جتھا قاسم دے چٹے سر علی ماں بیٹھی ہے قاسم دی ماں دے کولا کیا دے میرے اللہ دی شریعت دا مسئلہ ہے ماں دعا منگے اللہ پتر دے حق قبول جلدی کریں دے بی بی آدھے حسین کیا دیں سیدہ دے منگ دعا شالا میرے قاسم دو خیر ہوئے بی بی دعا دے ہاتھ چین قاسم انہ 4 بیراواں کو قتل کیتا ہے جے میرے حضرت دے 4 پتر قتل ہو گئی ہیں ایک کمینہ جوش دے اندر آیا ہے آدھا ہے ہون میں ویسا اے میرے پتران دا قاتل ہے اے او جنگ جوا جڑا دادا بندیاں دے نال کلا لڑدا ای کمینے دی جنگ عرب دے لوگ ایچ مشہور ہے جے میرے ایک کمینہ میدان دے اندر آیا ہے انہوں غازی ہوں جاتے آیا ہے جتھا اکبر دا بابا کھڑا ہون ہاتھ جوڑ کے دے مولا اے بندے تا عباس نال لڑ دین مولا ہی دے نال دا غازی جے جوان لڑ دین قاسم دا سان چھوٹا ہے میں کو منجانے سیادہ دے قاسم دی اللہ مدد کرے سی او اللہ دارو قاسم نہیں کمینے کو فنار کیتا ہے جے ویلے عمر ابن سعد ڈٹھے بھی قاسم 4 پتر ایک پیو قتل کر چکی ہے اے فوج کو لایا ہے آکے آدھے میں جاندہ علی دخونے اے ہاشمی جوانے کلا کلا لڑدریہ سے دا پوری فوج دے اتے حاوی آوے سی انہیں مقابلے چ کوئی نہ لڑ سکسی جو ایکو جنگ دے فنون عباس کھڑا دے سین ہے جے ویلے یہ گال کی تے فوجہ دیے کرنا کیا ہے اے آدھے دھوکھا کرنا ہے انہیں نال دھوکھا کرو ایک دھوکھے دے نال مارو اے آدھے کیا کروں اے آدھے کھینڈ بنجو انہیں فوج کھینڈ گئی ہے کوئی سجوں کوئی کھپوں کوئی اگوں آ گیا ہے کوئی کان پچھوں آ گیا ہے ایک ظالم سامنے آ کیا دے قاسمہ تو جنگ ودا لڑ دے دیکھتا صحیح زینب دے خیمے اج فوج اجرکم من اللہ دیکھتا صحیح زینب دے خیمے اج فوج قاسم مر کے ڈٹھا ہے ای کمینے نیزہ ماری ہے نیزہ دا لگنا قاسم زین تو زمین تے آیا ہے حقل مار کیا دے زہرا دلال میرا چھیکڑی اجرکم من اللہ قاسم چھیکڑی سلام کی تے کربلا دا غریب دڑب گیا ہے جلدی دے نال گھوڑے دے اتے سوار ہویا ہے میدان دے اندر آیا ہے حالت کیڑی ہے جے ویلے حسین میدان دے اندر آیا ہے اوے سجے دے گھوڑے کھپے بھاج گئے ہیں کھپے دے گھوڑے سجے بھاج گئے ہیں دور ہٹیے حسین سجے ڈٹھا ہے بات کھپے ڈٹھا ہے سیادہ دے قاسم نال میں کوتا نظر نہیں آدھا او میرا چان بچڑا کیڑی جات لتھائیں میں کو جواب دے میں ایک مسائب خان دے جملے نے او آدن جے ویلے حسین اے حق لیتی ہے او ویلے کہیں ویلے حسین دے سجو آواز آئیے کہیں ویلے کھبو آواز آئیے چاچا میں اتھائی لتھا ہویا حسین قاسم دی آواز سنیے ہن جڑے جوان بیٹھے ہو کداں تساں دے علاقے جوان مر ونجے
جے میں تسا جوان دا میت چاہندے ہو 4 یا 5 بندے ہوندے ہو رل کے میت چاہندے ہو حسین بڑا اوکھا قاسم چاہیا ہے کتھوں قاسم دی بوٹی چاہیے کتھوں ہاتھ چاہیے کتھوں سر چاہیے میں گڈڑی بنا کے میں چاہیے دے جی میں کاری قرآن چاہیے ہاں نال لئی آندے او ماتم دارو حسین ٹردا ٹردا ہوں جاتے آیا ہے جتھا اکبر دی لاش آئی اکبر دی لاش نال آ کے بہ گیا ہے ایک ہاتھ اکبر دے سینے تے رکھے سی ایک ہاتھ قاسم دی لاش تے رکھے سی آسمان دے لے کے آدے میرا اللہ ہن میں غریب او میرے بچڑے مارے گئے میرے جوان مارے گئے اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد یا اللہ واسطہ محمد و اہل بیت محمد دا ساری پرسداری عزاداری اپنی بارگاہ دے اندر قبول منظور فرما یا اللہ واسطہ محمد و اہل بیت محمد حاضرین دا ٹورایا اپنی بارگاہ دے اندر قبول منظور فرما اس علاقے کے مرحومین دی مغفرت فرما یا اللہ واسطہ محمد و اہل بیت محمد